پتہ نہیں میری دھی کیہڑے حال وچ ہوسی تے کیہڑے حال وچ نہ ہوسی۔ بہوں اوندے واسطے دل اداس ہویا ودا۔ مانو۔ ہاں جی امی۔ توں تے کلی، میری سوہنی دھی، کیندے نال آئی ایں؟ کلی آئی ہاں میں۔ کلی آئی ایں تے نانا کدے تے ماما کدے؟ نانا گھر آ، نانا کو دس کے آئی۔ انہاں نوں کوئی نوں دس کے آئی، پر کیوں؟ میرا دل کیتا تیرے واسطے تے میں کہندا نہیں۔ ماں صدقے جاوے، ماں واری جاوے اپنی دھی توں۔ پر کلیاں نا نہیں آویندا میری دھی۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے میری دھی تیرے نال کوئی وادھا گھاٹا ہو جاندا تے میں کدے جاواں موں؟ توں وی امی چھڈ کے آ نہ گئی مینوں اوتھے۔ تے تینوں میں چھڈ کے آئی ہاں، پر تینوں میں ہی تاں کوئی نہ چھڈیا۔ گل ہوئی آ نا اوتھے بئی میں تینوں ملن آندی رہساں، تے توں کیوں آئی ایں؟ تینوں نہ ہی آنا چاہیدا اس طرح۔ امی، دل نہ ہی لگدا پیا گھر، میں کی کراں؟ میری سوہنی دھی، دل تیرا نہ ہی لگدا پیا تے توں مینوں فون کر لویں ہا، میں آ جاواں موں۔ بہو ایتھے۔ ایہہ کدے آئی؟ احمد شیر، مینوں ملن آئی اے۔ ہور؟ بس ملن ہی آئی اے نا؟ ہاں، ملن آئی اے۔ مل لئی؟ ہاں تے مڑ ٹھیک اے، جا۔ احمد شیر، میری دھی، میری دھی ہن آئی اے تے کی مطلب اے کوئی نہیں جاونا؟ ہیں؟ ایہہ میں پہلے سٹے ہی ایہہ گل کیتی آ کہ تیری سانوں ضرورت نہیں اے۔ تیری ضرورت ہوندی نا تے میں نال لے کے آ جاواں ہا۔ ایہہ ویندی پئی اے، نکلن والی گل کر۔ میں کوئی نہیں جانا۔ احمد شیر، توں میری دھی نال کیویں دی گل کردا پیا؟ نادیہ، میں عزت نال آہندا پیاں۔ میری دھی نوں ایں تاں نہ آکھو، مینوں ملن آئی اے اوہ۔ چلو، تیں مل لیا اس نوں نا۔ میں ہن آہندا پیاں بڑا تحمل نال، پیار نال۔ چھوہرے، مل لے، جاون والی گل کر۔ احمد شیر، تھوڑی دیر سانوں ماواں دھیاں نوں کٹھیاں رہن دے۔ آئے ویکھ لے، اللہ دا ناں ای۔ میں تیریاں ساریاں گلاں منیاں نو، پر میری دھی مینوں اگر ملن آ ہی گئی اے تے اوہنوں میرے کول رہن دے تھوڑی دیر۔ کاش ملن آندی۔ میں ہنے ابو نوں فون کردی ہاں۔ پئی آہندی اے میں کوئی نہیں جاونا۔ تے ایندا کی مطلب اے؟ احمد شیر، او میں ٹھیکہ چایا ہویا؟ احمد شیر، اوندا بچیاں والا ذہن اے۔ چھڈے نا۔ او تاں بچہ کوئی نوں، احمد شیر، نہ۔ اے نہیں کہدا۔ احمد شیر، میری دھی نا، کوئی نہیں جاونا۔ میں عزت نال پیا آہندا۔ آ دھی دے مگر اپنا گھر نہ اجاڑ بن۔ احمد شیر، میں اپنا گھر نہیں اجاڑنا چاہندی، لیکن ایہہ وی تے میرے توں اجاڑو ایں، توں طلاق لے کے کھلوونا میرے کول۔ جگر دا ٹوٹا اے میرے نال۔ میں ہن تینوں آہندا پیا، فیصلہ تیرے ہتھی اے۔ دھی رکھنی اے یا مینوں رکھنا اے؟ 1 منٹ توں پہلے ایہہ فیصلہ کر لا۔ میں نہیں تاں طلاق دے کے تے اتھوں ہنے تینوں ٹور چھڈنے۔ مانو، انج کر، توں نا وگ جا، میں تیرے نانے کول تینوں ملن آوساں، بلکہ میں اپنی دھی کول نا ہک دو دن آ کے رہساں وی سہی۔ آئے ویکھ، اللہ دا ناں ای، جا وگ جا توں۔ ڈرامے بازی، آ کے کنجر خانہ ساڈے بوہے تے پائے گیا سی۔ پہنچ کے مینوں کال کریں نانے دے نمبر توں۔ اگاں ہن جا وی سہی۔ جا۔ احمد شیر جی، اگر میری دھی آئی گئی اے تے توں کس لہجے نال اوہدے نال گل کیتی تے کیوں؟ میں ملک دیاں دھیاں دا ٹھیکہ چایا ہویا اے، تماشا بنیا ہویا۔ احمد شیر، او ملک دی دھی نہیں، او میری دھی اے، میرا خون اے۔ تیری ہوسی، پر جیندی او جمی ہوئی اے نا، مینوں ایتھے لیون دی تے ایتھے باون دی کوئی ضرورت نہیں اے۔ احمد شیر، میں شادی وی اپنی دھی مگر کیتی آ، لیکن اس گل تے توں کوئی نہ آیو۔ میں مڑ وی آکھیا کوئی گل نہیں، کوئی گل نہیں، لیکن جے اگر میری دھی تیرے بوہے تے مینوں ملن آ ہی جاندی اے تے کیہڑا ایڈا عیب ہو جاندا اے؟ چپ کر تے بکواس بند کر۔ میرے نال آئندہ واسطے آ دھی دے معاملے چ نہ بحث نہ کرنی۔ چنگا کیتے فیصلہ کر لے، دھی نوں گھلنا اچھا سمجھے۔ نہیں تاں میں 1 منٹ لاونا، تینوں طلاق دے کے اتھوں کڈھ چھڈنا۔ مڑ نہ رہنی آ دھی تے نہ رہنی آ ماں۔ توں مینوں طلاق نہ دیویں۔ تے مڑ گھر وساونا ای نا۔ میں اپنا گھر وسانا اے، لیکن میری او دھی اے، اگر او کدی کدا میرے بوہے تے آ وی جاندی اے مینوں ملن واسطے، تے اوندے نال اس طرح نہ گل کیتی کرو۔ میرے توں علاوہ اوندا کون اے؟ توں تاں اونوں پیو بن کے وکھانا توں۔ تے او پچھلے تم ہو گئے نے تیرا ماں پیو، او نہیں رکھ سکدے؟ ہیں؟ یا سوغات پچھاں نک تے مارو جنہاں دی اے۔ شیر، ابو لئی ودا اے، بھائی میرا لئی۔ اے جیندی اے اونوں دے۔ او ایندا کریسی، پیو ایندا۔ توں ٹھیکہ چایا ہویا بھائی۔ حد ہو گئی اے۔ ہن اوندے بارے گل نہ کریں پئی۔ میرا دماغ ہن بہوں خراب ہویا کھلوتے، میرے سر نوں پیڑ چڑھ گئی اے۔ جا اگاں کم کر، چاہ دا کپ بنا کے لے آ۔ وڈی دھی آلی۔ میں اینوں ایتھے ہی رہن دیساں نا۔ آئی اے کہ میں ایتھے رہن آئی آں، میں کوئی نہیں جاونا۔ تینوں مانو دھی کدے وگ گئی؟ سویر دی کائی نہیں ودی۔ جی نانی۔ تے کدے گئی ہو؟ تے روندی کیوں ہیں؟ کسے مارے؟ مانو، او پتر کیوں روندی پئی ہیں؟ کی گل کی ہوئی؟ ابو، میں امی ول گئی ہاں تے ابو ملن نہیں دتا۔ ابو نہیں ملن دتا؟ میرا پت، تینوں کوئی نہیں پتا۔ چلو، تیری ماں نوں میں پرناون لگا، اس پہلی گل ہی تیری کیتی ہے۔ تے توں کیوں ماں دا گھر اجاڑو ہے میری دھی؟ ابو، میرا دل کیتا ہے اوتھے جان واسطے۔ میرا پت، توں میں نہ دو، میں لے جاواں۔ بھرا تیرے، مامے تیرے نال گلاں۔ ہاں، تے توں کیوں گئی کیوں ہے؟ نہ میری دھی۔ تے کیوں نہ جاوے آ؟ ان سر خط لکھ کے انہاں سدے چھڈے ہویا۔ حوصلے نال گل کیتی کر، جیہڑی کرے حوصلے نال گل کیتی۔ حوصلے نال، اے سرے تو ہی تے بندے نے جھک کے لا چھڈے نو، ہیں؟ کیویں میں لائن جھک کے؟ اوہنوں پہلاں اک ناپی جاویں، اوہدا گھر اجڑ جا، ساڈے لئی اجڑے تے بھاویں وسے۔ او بے غیرتا، میں ہن دھی پرنائی تے ہن میں اجاڑ کے گھر چا بہاواں۔ لے بھائی، اساں چنگے چنگے کر کے بہایا تے سانوں ہن او پٹھا ڈھکا کھلوتا۔ اساں کوئی نہیں انج کم کردا جیویں او کرو اے۔ او میری گل سن، او میری گل سن، اوہدا بھرا بن، بے غیرت نہ بن۔ کدی ابا نونہاں توں ماس جدا نہیں ہویا۔ میری گل سن، آ اج لا اونوں ہتھ دے وچ نہ رکھیسیں تاں او دیوار دیوار نال ساتھ چڑھدا ہوسی۔ لے پئی کدی ہن کدی مان نہ ملے، میں حیران پریشان ہاں۔ اے وی کدی لکھے پڑھے چ گل ہوئی؟ نہیں ماموں جی، امی دا گھر نہیں۔ خراب ہوندا، امی دا گھر خراب ہوندا نا میری وجہ توں، میں نہیں اگر خراب ہون دے، اے میری دھی سا کوئی نہیں کردا۔ پھٹ گھل گئے تو نا تے ملہم لیندا پیا ہے۔ ملہم۔ سٹے دا لکھ دی لعنت۔ ملہم پہ لینا ساری زندگی۔ ملہم لا، لون نہ سٹ بے غیرت۔ ساری زندگی تیریاں صرف آئے نیویاں سٹاں دے مگر نا بندے ساتھ چڑھ گئے۔ اوئے اس توں او پچھ نہیں کھاندے توں، بھئی اس آکھیا تیں دیندا کوئی نہیں تے میں لیندا کوئی نہیں۔ او ساری دیہاڑ ہک تاں تیری اگے مر گئی۔ ہن جے اساں اس تے چنگا کیتا، ہن او جناب کل نوں مینوں ہی روک چھڈیسی، بھین نہ ملی۔ او بے غیرت۔ ہیں؟ او ماں پیو دی اکھ نیویں ہوندی اے، ماں پیو دی اکھ نیویں ہوندی اے۔ او دھیاں نوں روندے نہیں ویہندے۔ ساڈے ولوں وسے، بھاویں نہ وسے، بھاویں ستاں گستاناں توں ہیٹھ جاوے، جیہڑی کار او کیتی کھلا نا، میں اس دے جنڈے چوں نپ کے آکھنا، نہیں بلا کسے ہور تے وسنا، اے سائیاں والی اس جاونا تے ماں نوں ملنا۔ ہک مینوں دس، پیو مر گیوس؟ مر گیوس۔ پچھلے رکھدے نہیں پئے۔ او وی نہیں پیا رکھدا تے میں کدے جاواں؟ میری تے دھی ہے بے غیرتا۔ تے بس اسی کوئی سے ودے۔ جے اوہدا پیو مر گیا تے اسی وی اوہدے پیو آں۔ انج گل نہ کیتی کر تے نیویں نہ سٹی کر، تکڑا ہو کے گل کر۔ جے اج اس انج کسے اپنے بعد وچ نہ رکھیسیں تے اس دیوار، دیوار، دیوار دا اس کم پٹ کے رکھنا۔ میرا پتر، میری گل سن۔ میں اج ایہدے نال کراں یا اوہدے نال کراں؟ او تاں اپنے گھر وگ گئی۔ اے کدے جاوے؟ اے نمانا مال اے، اے میں کدے لے جاواں؟ جا جناب، توں روندا دھوندا وتے جیویں روایا توں چھوہر نوں، شالا سارا ٹبر ہی روندا دھوندا وتی۔ ساڈی اصل بھین کائی نہیں، اک لتر دے ہیٹھ اس کنجر نوں رکھے۔ اینوں آکھے نہیں، اے گلاں بات بنیونیاں۔ اے صرف چار چھڈے اس نوں۔ امدی نوں اس آکھیا، پہرا دے تے مریندی نوں دعا دے۔ ہن او ساتھ افسر لگا کھلا۔ میں تاں اللہ دے کماں توں صدقے ہاں۔ کیوں اتنا گرم ہو جانا؟ میں جتنا تے چپ ہاں، منہ ہن میں چپ کو، جیویں اے سانجھ وگائی ہے نا، ایہدی میں ہاں سٹی دا مل پاونی ہن۔ ان میں روکیا ہی آئی، توں نہیں جاونا، یا مامے نوں نال لے کے جاونا یا میں نال لے کے جاونا۔ میں کلی کیوں گئی؟ میتھوں تاں ہر شے ودھی کھلی پیو، میتھوں ودھ گئی ہر شے۔ جے میرے وچ انج ہتھ ہوندا نا، تے انج ہر شے کوئی نہ کھنڈ پھٹ جانا، جیویں ہن کھنڈی پھٹی کھلی۔ میرا پت، کیویں گھر بہائی رکھاں؟ لے بھئی جوائی اساں چنگا بنایا۔ میں کیویں گھر بہائی رکھاں موں؟ جوان دھی۔ تے پرنائی اے تے مڑ انج تے نہ ساتھے او ضابطہ گتے جیویں گتی کھلا اے۔ او لو اللہ دے بندے صرف اساں آ ونجا چھڈیا۔ چلو جی، وے تیری مرضی ہے نا۔ میری مرضی، میری مرضی دیکھی ابا سٹی ہوئی، میرے دام نوں چپیڑ جیہڑی میری مرضی۔ توں مڑ ونجاونا ہے بھین دا گھر، بے غیرتا۔ انج وسے تے بھاویں اجڑے۔ اساں اس جاونا، اس اے زبان نہ پیا کریں۔ وسے تے بھاویں اجڑے، بے غیرتا۔ ٹھیک۔ میری دھی پردی ہے تے میں اوہنوں وساونا، میں کولوں دے کے ہی وسائیساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے ابا، توں جان، تیرے کم جانن، میں تے اس گل دے وچ نہیں مندا۔ تے توں پت میری گل سن، جس ماں نوں ملنا ہووے نا، توں میں نہ کڑا۔ ٹھیک ہے ابو۔ میں تیرا دکھ سمجھنا میرا پت۔ اللہ دا ناں ای، ماں دا گھر نہ اجاڑ۔ خدا دا ناں ای، ماں دا گھر نہ اجاڑ۔ او ابے لاڑا، کی کردا بیٹھا؟ یار، گیم کھیڈدا بیٹھا بھائی۔ یار، ویکھ سریندا پیا، میں تیرا نکا بھرا ہاں۔ کی ہے؟ پھپھڑ آں میں تیرا، پھپھی کدے گئی ہے؟ پھپھی تو اج دے گئی ہے گھر پچھے۔ پچھاں کدے گئی ہے؟ میں کور آوے نا۔ باؤ۔ اے مینوں دسو۔ ہاں جی۔ بھئی اے صاحب ہور جیہڑے ہیں نا، ماشاءاللہ، انہاں دی خدمت اساں کدوں تائیں کرنی؟ یار، تینوں پتہ تے ہے بھئی آما شیر جیہڑا نا آکھے بھئی ہفتے 2 ہفتے تسی اینوں اپنے کول رکھو۔ میرا تاں بھتریا، ہن میں تے اینوں کجھ نہیں آکھ سکدی، میرا تاں خون ہے نا۔ ٹھیک ہو گیا جی۔ تے انہاں شادی اگلی گل تہانوں بھل گئی ہے۔ اس آکھیا جی میں نکاح کر کے دوئے دن میں آ کے لے جاساں گے اپنی آ نسل نوں۔ تے ہن تاں ماشاءاللہ 2 ہفتے ہو گئے انہاں دے نکاح نوں وی۔ تے اونوں آ کے لے جاوے اس بدک نوں۔ میرے کول نہیں ہن ایتھے برداشت ہوندا، نہ میرے کول اتنا خرچہ ہے۔ حیدر، ہن معصوم بچہ ہے میرا بھتریا، میں اینوں کیویں گھر اوئے معصوم ہے، او میرے جیڈا ہے، خیری مہری ہے، سارا دن ایتھے لیٹیا پیا ہوندا، گیماں کھیڈدا، پیکج اڑیندا ہے، ہور کی اس کرنا ہوندا؟ پھپھی، روٹی تے دے۔ ہاں، اچھا، دے اینوں۔ میں دینی آں روٹی۔ مکھن لا کے اینوں پراٹھا بنا کے دے۔ معصوم بچہ ہے، کوئی خدا دا خوف کرو۔ چلو، میرا بھتریا ہے، تہاڈے تاں کجھ نہیں لگدا، میرا تاں بھتریا، میرا تاں خون ہے، مینوں تے تکلیف ہوندی ہے نا۔ تسی انج دیاں گلاں نہ کیتیاں کرو۔ میں آما شیر نال گل کرساں، ہن میں آکھساں بھائی بھئی توں ہن اینوں لے جا۔ اک تاں توں نان سٹاپ شروع ہو جانی ہے۔ توں اونوں فون کوئی نہ کر، توں اونوں فون کرنا تاں اگوں اس وی لارا لاونا، او وی میں شک نہیں تے اس توں تنگ ہے۔ اس اگوں آکھنا ہن میں ایدے وداں، اج میں نہ مصروفیت ہے، میں دھمی آمنا، پرسوں آمنا۔ توں مہربانی کر، اینوں اگاں ناشتہ کراویں، ایندے پیو دے بوہے تے۔ ہن ایندی ماں وی آ گئی ہونی، انجے نوں او پکا کے کھوائیسی گے۔ ناپے دی بانہہ چوں تے اینوں لے کے جا اودائیں، اینوں چھڈ کے آ۔ نہیں تاں مڑ بے عزتی میں ایندی چنگی کریساں گے۔ انج نہ کرو، تھوڑا جیہا مینوں اوندے نال کی تھوڑا جیہا؟ اوندے نال گل تاں کرن دیو۔ توں کر لے گل۔ میں جاندا میں ہن کیویں بانہہ نپ کے لئی جاواں تے اوندے بوہے تے، متریئی ماں ہے او۔ چلو، انج ہے، میری گل سن۔ میری گل سن۔ توں پھپھی ہے نا، میں تیرا احساس کرنا۔ میں جاندا پیا، اک نکا جیہا مینوں کم ہے۔ ادھا پونا گھنٹہ میں لگ جاونا۔ میں آواں تاں اگوں مینوں ایندی شکل نظر نہ آوے۔ اے گل میرے ذہن تے رکھ لا۔ اے کی آ، جھٹے بعد تنگ کرن آ جاندا۔ میرا پتر، جدوں ماواں مر جاندیاں نا، مڑ ایویں ہی ہوندا ہے۔ تے اے تیرا پھپھڑ ہے، ہن متریا ہے، تے میں ایندا کی آکھاں، مینوں اپنے گھر دا وی خطرہ ہے۔ میں کوشش کرنی آں، میں شیر نال گل کردی آں، توں پریشان نہ ہو، اللہ خیر کرسی۔ اللہ، روٹی تے لے آ، روٹی کھانی ہے۔ ہاں، توں بہہ تے میں تیرے واسطے۔ بوجھ پوے تے بھاویں کھلڑ پوے۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ بہن یا بہن آلو، اساں اس تے چنگے کیتے نا من شیر تے، سانوں چنگے دے چنگا ہی پے دیندے پئے۔ اس دی دھی گئی ہے ملن، تے اس امن شیر اس دی دھی نوں روا کے گھر چھڈ تے آئی۔ میں جاؤں تاں بہن آ، اج میں کسے کھاتے گل لا کے ہٹنی۔ ہاں، او بھائی، اے ساری دیہاڑ او گلیاں دے ٹردیاں نے اٹا لے کے تلی دے اُتے۔ اساں بہن چ دتے، او بہن دیونے سانوں ابزائی او پہ ملنا، او ہونا نہ کوئی ملے ہی کوئی نہ۔ ہاں، ٹھیک، اس نے میرے نال۔ جیلے تو ہونا نا میرے نال، اساں مڑو جوائی والے تے لائق رکھنا کوئی نہیں، کھوکھا بن چھڈدا۔ ہاں۔ تو کدھر جاؤں گے؟ چلو ٹھیک ہے، او ہویا۔ تے میں وی آ جانا، میں بہن کول ہوئی آواں، ہیں؟ ہاں، او بیٹھی ہوئی گھر۔ بیٹھو سرکاراں۔ ہاں، کی حال ہے؟ ٹھیک ٹھاک میں، اللہ دی خیر ہے، بیمار تاں کوئی نہیں سی۔ تے توں میں دس۔ بڑی وٹی ہوئی گل کیتی۔ وٹی ہوئی گل نہیں کرنی تے توں اے گھر دا مالک بن گیا۔ بھئی ماں دھی ملن آئی تے کہ تو اتھے جاوے، اتھے راہ نہیں کھائی۔ کی اتھے کہ تیرے کول اچار کھاون آئی ہے؟ یا امب چوپن آئی آں؟ تھوڑی جہی نا اوقات وچ رہ کے گل کر لے۔ اللہ، میں اوقات وچ، میں بے حیا ہو گیا تے تسی حیا والے ہو گئے۔ انی کھانے ہو، تہانوں دیندا کوئی نہ تے میں لیندا کوئی نہ۔ تہانوں کسے رشتہ تے نہیں دتا۔ تے اج توں جناب گھر، اتھے جناب توں گھر بار والا ہو گیا۔ کواری بہن مینوں دتی ہے نا، ہاں۔ اینوں لے جا تے گھر لے کے جا کے بہا لا۔ احمد شیر، میری دھی تاں دھی رہ گئی، توں میرے بھرا نال وی شروع ہویا کھلوتا ہے۔ زبان تمیز کوئی نہیں، بدتمیزی کرن لگ گیا۔ زبان وایا بنیا کھلا، زبان وایا بنیا کھلا۔ تے او جو گل کردا پیا تے ووندے دی گل کردا پیا نا، اگاں تینوں ایہہ جتاون دی کی ضرورت ہے؟ توں مینوں کواری بہن دتی یا پرنی ہوئی دتی تے مڑ ہن اینوں کون ٹال سکدا ہے جیہڑا ہویا ہویا ہے؟ ہاں۔ طلاق پیا نا، بیوہ تاں ہے توں۔ تے 10,000 واری میرے پیو دے جتیاں چمیندا رہیا۔ تے اساں تینوں ساک چا دتا، تے اساں ایہہ گل کیتی آئی، بئی گل ایہہ۔ ایڈی کاوڑ تینوں کیہڑی گل توں لگی؟ کیوں؟ او جو اوہدی دھی ملن آئی ہے، میری بھنیجی تے او پچھاں انہاں دے دادکیاں دے منہ تے مارو۔ کیوں تے احمد شیر، دادکیاں دے منہ تے کیویں ماریے؟ جدوں اس دا پیو مر گیا ہویا ہے، تے مڑ دادکے اونوں رکھدے نیں؟ تے نسل تاں انہاں دی نہیں۔ تے مڑ میں دھنگی اوہدے دھی گھلاں؟ کیوں گھلاں دھی میں؟ میں ٹھیکہ چا او شالا نسل جاوے جناب، چوں دھی ملن آئی ہے ماں نوں، کوئی عیب تو نہیں؟ نسل جاوے تیری، اگاں زیادہ ودھ نہیں۔ ویکھ لا۔ بدتمیز جیہا نہ ہووے۔ میں پتہ ہی میں جوائی والے لقب نہیں دیواں، رکھ کے تیرے منہ تے، تیرے دند سارے میں مار کے ویکھ۔ چگل جیہی نہ ہووے تاں۔ گل کرن آیا یا اتھے بحث کرن آیا؟ میری بہن میرا کلیجہ پاٹ کے جدوں روندی گئی ہے نا گھر، تے میں دعا ہی منگی نے، شالا احمد شیر میری جھولی روندا دھوندا مر گیا کنجر ہو۔ ہاں۔ تے پچھلا وی میرا اجاڑنا چاہندے ہو، کوئی مسئلہ ہی نہیں۔ گھٹیا بھرا ہووے تے ایویں بہناں کوئی نہیں، ایہہ منافق بندے مر وی گئے تے کوئی نہیں، اللہ ہور کوئی دے۔ مینوں منافق سدیندا پیا؟ لے توں ایمان والا توں اوقات وچوں باہر ہوندا جاندا ہے۔ تے چک تیرے نیونجے ٹکن آئی ہے، چھوہر شودی بیچاری آئی ہے، تے ماں نوں ملن آئی ہے کہ تیرے کنی تے پھاہ دیون آئی ہے؟ بھونک نہیں ہیگا، میں تینوں بھونک نہیں۔ 10 واری روکی کھلوتا۔ مینوں بہن دا حیا ہی ہے تے جیہڑی گل توں کریندا نا، میں ملنگی چپ کر۔ ویکھیا جاوے نا احمد شیر، تے میری دھی تیرے بوہے توں نیونجے کوئی نہ کھاون آئی، مینوں ملن ہی آئی آ۔ تو تاں ایڈا توں بنیا ہے کافر، بھئی تو اونوں گھٹ پانی دا وی نہیں اس بوہے توں پیون دتا۔ چنگا کیتا۔ تو 10 منٹ میرے کول بہون وی نہیں دتی۔ او میری بہن شودے۔ تیرے اپنے جمے ہوندے نا، تے تینوں پتہ ہووے ہا۔ تیرے اپنے ہان جو کہیں نا، تو نالے کدے تینوں احساس ہے اس چیز دا؟ اللہ دے بندہ، شودے بندیاں نی نہ ٹکر ہون ڈٹھا، انہاں دے گھر 10 10 دیواراں ماننا ہی پکدا۔ ٹکر ڈٹھا۔ او ٹکے دے آدمی آ۔ کی شے؟ غیرت وچ رہ کے گل کر۔ او ساتھ توں بنا تو تینوں واہ ہی کائی نہیں لدی۔ ساں دے بوہے دے اُتے 10 10 دیواراں جتیاں ساڈیاں چا کے چمیندا رہیا۔ میں مترینا تہاڈیاں جتیاں تے تہاڈے سر وچ۔ میری بہن نا چپ کر جا، ایویں ہن نہ کم اٹھی نہ جاوے۔ توں کی کر لیسیں گیا؟ کی کر احمد شیر، ملنگی اٹھی جا۔ کی کر لیسیں گیا؟ دس۔ میں؟ 1 منٹ، توں پہلے دفع ہو۔ کجھ کر لئی۔ تیری سوانی وی تاں موئی ہوئی ہے نا۔ پر فرق صرف اتنا ہے کہ میرا گھر والا مویا ہویا تے میرے وچ دھی آ، تیرے وچ اولاد کوئی نہ، صرف تیری سوانی موئی ہوئی آ۔ ہاں۔ سمجھ آئی نا؟ تے اس موئی وچوں کوئی تے اتھے اولاد ہوندی نا، تے تینوں اولاد دا احساس وی ہووے۔ پتہ ہے مینوں اولاداں دا کی ہوندا ہے۔ رن تیری مر گئی، اللہ کریندا رن دی سزا، توں لگا جاندا جیہڑا نت دا چوڑا ساڈے گل پیا۔ تے اسی تاں خوشی ہو گئی۔ 1 منٹ توں پہلے میری گل سن ملنگی۔ کیہڑی شے؟ میں میری بہن جاندا پیوں، سندی پئی۔ تے اینوں آکھ زبان بند کر جائے، میں تینوں اس گل دا مل پا کے دیساں۔ آئے میری مونجھ چھڈی، جے میں تیرا نہ گاٹا وڈھیا تاں۔ کسے نہ کھاتے دے نہ ہوندے۔ جیہڑا کوئی کتا بلا ہے، آ کے میرے بوہے تے بھونکدا پیا۔ او کتا نہیں، او میرا بھرا ہے۔ میری واسطے کتا ہی بنیا جیہڑا ایتھے پئے گیا ٹنگاں نوں، جیہڑا ایتھے آ کے وڈ گیا تے اینوں پٹا اتھے ہی گھر ہی پا لو۔ او کتا نہیں، سمجھ آئی نا، او میرا بھرا ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم۔ کی حال ہے؟ وعلیکم السلام۔ بھائی۔ کیونکہ میں اگاں آ جاواں تے چلو تسی، میں اگاں آمساں گیا گھر۔ بھائی، میں بہہ کے کر لیساں۔ مجبور ہو گئی ہاں ڈھیر ساری، میرے گھر دے وچ فتور پیا ہویا، پورا ہفتہ ہو گیا۔ تسی آکھیا سی کہ میں نکاح کرساں تے دانیال نوں لے جاساں۔ میں ہن ایدوں تہاڈے والے پاسوں مجبور ہاں، گھروں مجبور ہاں، میری شام سویر بے عزتی ہوندی ہے۔ اگلا آہدا ہے کہ ایہہ ساڈی ذمہ واری نہیں ہے تے ساڈے کول اتنا فالتو تاں کوئی نہیں، اینوں ایہدے پیو نوں دے کے آ۔ میں پیو نوں دے کے آ، کی مطلب؟ بھرجائی۔ اے احمد شیر دا پتر اے؟ جی ہاں۔ تے احمد شیر تاں آکھیا بھئی میری بیوی مر گئی ہے، میتھے کوئی بچہ نہیں، کوئی کجھ نہیں۔ بھرجائی ساڈی مر گئی تے انہاں دا بیٹا ہے تے بھائی میرے کول آکھے بھئی میں نکاح کرساں، دو ترے دی بعد لے۔ مطلب اے وی توں ساڈے نال دھوکا کیتا ہے۔ توں تاں آہندا پیا ہے بھئی میں تاں بڑا کوارا ہاں تے میں تاں بڑا جیہڑا ہے، بڑا سمجھیا تے بڑا سلجھیا ہویا، تے توں بڑا عزتاں تے غیرتاں آلا تے بڑا بندا پیا بئی میں پاک صاف ہاں۔ اے مڑ کیہڑی شے دا دھوکا کیتا ای ساڈے نال؟ اچھا، ہن پتہ لگ ہی گیا ای نا، تے میں چنگا کیتا۔ جدوں میں جو دھی اپنی شو کیتی ہے تے توں اپنا پتر کیوں نہیں شو کیتا؟ تے چنگا کیتا، نہیں کیتا۔ اچھا، چنگا کیتا ای۔ چنگا کیتا۔ جے میری دھی اس گھر وچ نہیں نا آنا، تے ایتھے آ کے مینوں او مل وی نہیں سکدی نا، ہن تاں چلو بہوں دور دی گل اے۔ تے تیرے پتر دی وی اس گھر وچ کوئی جگہ نہیں۔ تمیز کر، سمجھ آئی نا؟ منہ تے۔ میری دھی نوں توں اکھاں کڈھیاں تے میں اینوں اتنا ذلیل کرساں، اتنا ذلیل کرساں بھئی اینوں یتیم خانے چ وی کوئی نہ رکھسی۔ کی بکواس کردی پئی ہے؟ توں بکواس اپنی بند کر۔ ساڈے معاملے چ بولن دی کوئی ضرورت نہیں۔ اے معصوم بچہ، ایندا کی قصور ہے؟ میری دھی معصوم کوئی نہیں، میرا خون کوئی نہیں۔ آ بھونک نہیں، میں تینوں پیا آہندا۔ توں وی ہن میرے نال بھونک نہ۔ اے میرا سمجھ آئی نا؟ مینوں بھونکن دسدی پئی ہے۔ توں مینوں دس سکدا ہے نا، اے تیرا گھر نہیں، اے ہن میرا گھر ہے۔ اے میرا گھر ہے، میرے آرڈر میرے گھر وچ اگر میری دھی نہیں نا آ سکدی، تے تیرے اس کوڑھے پتر دی وی کوئی وار نہیں، سمجھ آئی نا؟ رہنا ہی ایتھے، جو نوں ہوندا لے کے آئی ہے نا، اینوں اونجے لے کے واپس جا۔ تیرا گھر اجڑے تے بھاویں وسے، تے بھاویں تینوں جٹ دی طلاق ہوندی ہنے آ جاوے میرے ولوں۔ اینوں بھونکن دے، جویں بھونکدی ہے، توں جا، اے ایتھے ہی رہنا ہے اس۔ اے ودا رہسی، اینوں کوئی نہیں چوراں نال رلی ہوئی ہے۔ توں سیانی ویانی رن ہے۔ بھرجائی، میرا تاں پتر ہی ہے، ہن میں اونوں کدے کڈھاں مڑ؟ نکل ایتھوں، نکلدی ہو۔ احمد شیر، بہن تیری گئی ہے وگ۔ میری دھی نوں توں 2 منٹ وی میرے کول بہون نہیں دتا۔ میری دھی تتے دوپہرے چ آئی تے تتے دوپہرے چ توں روندی چیکدی وگ گئی ہے۔ تے میں تیرے پتر نوں وی برداشت نہیں کر سکدی۔ ہن تیرا میرا گزارا ہی اس گھر وچ تاں، جے اس نوں توں یتیم خانے چھڈسیں تاں، یا اپنے اسے بہن دے حوالے کرسیں تاں۔ اینوں میں کوئی نہیں چھوڑنا۔ کیڑی وجہ توں؟ کیونکہ میرا پتر۔ میں وی مڑ دھی نوں ایتھے لے آندی آں۔ توں نوں لیا سکدی، صرف اس گھر دے وچ میرے پتر رہنا۔ کیڑی وجہ توں؟ جاونا ای تے دفع ہو جا۔ دھی دے اتے آ گیا۔ ہک منٹ ٹھہرے نا، کیڑی وجہ توں میری دھی اس گھر وچ نہیں رہ سکدی؟ کیونکہ اے میرا پتر ہے تے اس گھر دا مالک میں ہاں۔ اچھا۔ جو میں کرنا چاہواں نا۔ مالک ہے تے تیرا پتر مالک ہے، میں کون ہاں؟ میں اس گھر دی مالک نہیں؟ میرے نال شادی نوں کیتی ہوئی؟ تے میں اپنی دھی نوں کیوں نہیں لیا سکدی اس گھر وچ؟ میری دھی میرے کیونکہ او میری نسل دی نہیں، اے میری نسل دا۔ اچھا، سمجھ آئی ہے نا؟ تینوں پکا پتہ ہے بھئی اے تیری نسل دا؟ ہاں، میری نسل دا، میرا پتر ہے۔ اچھا۔ ہاں۔ تے بس ٹھیک ہے، توں اپنے پتر نوں رکھ تے میں اپنا ڈٹھا کردی ہاں۔ ٹھیک ہے، لے لے طلاق تے سر لے جا۔ طلاق تیرے کولوں نا میں کسے گل نال لیساں۔ ہن میں ایں نہیں، ہن تیرے کول میں کجھ لے کے نا، تاں تیرے کول طلاق لیساں۔ پریشان نہ ہو میرا پتر، توں پریشان نہ ہو۔ میں تیرے مگر ویکھ لا اپنی سوانی نوں چھڈ دتا ہے۔ توں رو شو کوئی نہ، مگروں لتھی ہے کتی، جاندی ہے تاں جاوے پئی۔ میں جتھے اپنا پتر ہے نا، اتھے دنیا دی کا شے وی کائی نہیں۔ پتہ نہیں پتر میرا کدے وگ گیا، او آ جاندا، میں شہر جاونا آہی۔ یار ملک ڈرامہ بنائی ودا ہے۔ ہور ابو۔ کی گل؟ گھبری کے آئی؟ نہ پچھ، کی گل نہیں۔ کی ہویا کی ہے پتر، گل تاں کر۔ کی میں تینوں دساں میرا پیو، میں ہر طرح نال گھر وساون دی کوشش کیتی ہے۔ اچھا۔ لیکن میرے گھر والے نوں میرا ہک قطرہ وی احساس کوئی نہیں۔ کیویں؟ توں میرا جدوں اوہدے نال رشتہ کرن لگا ہے، ہاں۔ اس کی آکھیا کہ میری سوانی موئی ہوئی ہے تے میتھے اولاد کائی نہیں۔ کائی نہیں، انجے گل ہوئی ہے، انجے گل ہوئی۔ انجے گل ہوئی ہے نا؟ ہاں۔ لہذا میں ایندی اولاد نوں وی اتھے نہیں رکھ سکدا۔ ہاں۔ ایہہ گل ہوئی آہی بھئی جیہڑی ہے، ایہدی اولاد میں نہیں رکھ سکدا تے میتھے اولاد کائی۔ ہاں۔ انجے گل ہوئی۔ لیکن عین ٹائم تے آ کے اوندی اولاد نکل آئی ہے، اس تے ہک پتر اے جیہڑا اس بہن کول چھڈیا ہویا۔ ایہہ آکھ کے اپنی بہن نوں بھئی نکاح توں دوسرے تیسرے دن بعد آ کے نا میں لے لیساں۔ اچھا۔ ایہہ نہ ہووے بھئی او جیہڑی میں انہاں نوں ڈیمانڈ رکھی کھلوتا، او میرے نال او میرے نال نہ رکھ لویں۔ اس جھوٹ بولیا ہویا تے سارا نا وڈا جھوٹ۔ ہاں جی۔ تے ہن عین ٹائم تے اوندی اولاد نکلی ہے تے اوندی او بہن جیہڑی ہے او لے کے آئی ہے۔ اچھا۔ آکھے میرا جی گھر جیہڑا ہے او اجڑدا پیا ہے۔ میرے گھر والے آکھیا بھئی اینوں ایندے پیو دے حوالے کر کے آ۔ بڑا بے غیرت بندہ نکلیا۔ اس میرے نال دھوکا کیتا۔ اے خنزیر نال میں مکنا۔ میرا پیو، توں کی مکنا؟ میں آ گئی ہاں اس گھر وچوں۔ جے میری دھی اس گھر وچ نہیں نا جا سکدی مینوں ملن واسطے وی، یا اتھے رہ نہیں سکدی، تے میرا اس گھر وچ کیہڑا کم ہے؟ اوئے ہوئے۔ نالے نادیہ بھین، توں او سن لئی ایہہ گل او۔ کی؟ او بدھو، او ساڈے کولوں کیویں لے گیا اسحاق؟ آکھیا سو بھئی میں پرنیا تے میں تو اولاد کڈھو، پوترا ہی سوں۔ پوترا ہی سوں؟ ہاں۔ او کلی سوانی نا جیہڑی مر گئی آ، او جم کے گئی آ ہک گند نوں، جیہڑا اس اپنی بہن کول چھڈیا ہویا۔ تے ساڈے نال ایہہ سراسر دھوکا تینوں میں دسیا نا ای، جیہڑے بندے ایہو جہے منہ دے میسے نو، بے ایمان ہوندے نو۔ بڑا بے غیرت نکلیا۔ میں نا حد ٹپ گیا تے اج مینوں اس نال میری بہن ہن مکن دے، جویں میرے نال اس کیتیاں نا، میں اج انہاں کیتیاں دا مل پا کے میرا بھرا، گلاں صرف دو ہی ہے۔ ہاں۔ یا اس میری دھی نوں اتھے رکھنا ہے۔ انصاف دی گل ہے۔ جے اگر اس میری دھی نوں نہیں نہ رکھنا، تے پتر نوں تے اس اپنے پتر نوں وی نہیں رکھنا، اونوں یا یتیم خانے چ چھڈے تے یا اپنی اسے بہن دے حوالے کرے۔ شاباش، صحیح، سوہنی گل کیتی۔ اے ویکھن میرا ہاتھ ٹریا۔ ایویں گل میں توں کراں تے اج ویکھ بھرا، ایہہ وسنیاں ویکھ میں کیویں وسدا ہے اس تے اج۔ ملنگی بھرا۔ اوئے۔